پاک ایران دوستی دا نواں باب۔ امریکہ ایران مفاہمتی یادداشت دے بعد ایرانی صدر دا اج پہلا دورہ پاکستان۔ مسعود پزشکیان اک روزہ دورے اتے اج اسلام آباد اپڑن گے۔ ایرانی صدر نوں جی آیاں نوں آکھن لئی اسلام آباد نوں سجا دتا گیا۔ خیر مقدمی بینرز آویزاں۔ ترجمان دفتر خارجہ دا آکھنا ہے، ایرانی صدر وزیراعظم شہباز شریف تے صدر مملکت نال ملاقات کرن گے۔ دوطرفہ تعلقات اتے تبادلہ خیال کیتا جاوے گا۔ اعلیٰ سطح دا ایرانی وفد وی نال ہووے گا۔ وفد دیاں پاکستانی قیادت نال دوطرفہ ملاقاتاں وی ہون گیاں۔ تجارتی، بارڈر سیکیورٹی، عوامی تے علاقائی رابطیاں دے فروغ اتے وی گل بات ہووے گی۔ اسلام آباد مفاہمتی یادداشت دے تناظر وچ مختلف امور اتے تبادلہ خیال ہووے گا۔ ایران معاہدے اتے قائم نہیں رہیا تے اوہی کراں گا جو مینوں کرنا اے۔ ایران آبنائے ہرمز وچ بڑا چنگا اقدام کر رہیا اے۔ آبنائے ہرمز مکمل طور اتے کھل گئی۔ پٹرولیم مصنوعات دیاں قیمتاں تھلے آ رہیاں نیں۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی میڈیا نال گل بات، آکھیا، اسی مذاکرات کر رہے ہاں تے ویکھاں گے معاملات کیویں چلدے نیں۔ ایران دی بحریہ، فضائیہ تے لیڈرشپ مک چکی۔ ایران دے میزائل تے ڈرونز وی 87% تباہ ہو چکے۔ ایران وڈے پیمانے اتے ہتھیاراں دے معائنہ اتے رضامند ہووے گا۔ ایران جوہری شفافیت یقینی بنان لئی راضی ہووے گا۔ جدوں تک ایران ساڈا احترام کردا رہوے گا، سانوں کوئی مسئلہ نہیں ہووے گا۔ برطانوی وزیراعظم نوں جرائم، امیگریشن مسائل دی وجہ نال استعفیٰ دینا پیا۔ سوئٹزرلینڈ وچ ایران امریکہ ڈیل دا پہلا نتیجہ آ گیا۔ امریکہ نے ایرانی تیل دی فروخت اتے عائد پابندیاں چک لتیاں۔ ایران نوں تیل پیداوار تے فروخت لئی 60 دیہاڑ دا عارضی جنرل لائسنس جاری۔ امریکی وزیر خزانہ سکاٹ بیسنٹ دا آکھنا ہے کہ فیصلہ سوئٹزرلینڈ وچ مثبت مذاکرات دے بعد کیتا گیا۔ امریکی دفتر برائے غیر ملکی اثاثہ جات دے مطابق تیل دی خرید و فروخت دی اجازت 21 اگست 2026 تک مؤثر رہے گی۔ شمالی کوریا، کیوبا تے دوجے خطیاں وچ ایرانی تیل دی خرید و فروخت دی اجازت نہیں دتی گئی۔ آبنائے ہرمز وچ بحری جہازاں دی آمد و رفت ودھ گئی۔ میرین ٹریفک ڈیٹا دے مطابق 14 توں ودھ جہازاں نے آبنائے ہرمز پار کیتی۔ فرانس دی ایران اتے عائد پابندیاں ختم کرن دی مخالفت۔ ایران تے امریکہ وچ تکنیکی سطح مذاکرات دے مثبت اثرات۔ ایران عالمی ایٹمی توانائی ایجنسی دے معائنہ کاراں نوں واپس بلان اتے متفق۔ امریکی نائب صدر جے ڈی وینس آکھدے نیں، آبنائے ہرمز نوں باقاعدہ طور اتے کھول دتا گیا ہے تے ہن ایندھن دیاں قیمتاں ہور گھٹ ہوندیاں رہن گیاں۔ ایران نے جوہری معائنہ کاراں نوں آن دی اجازت دتی ہے، وڈی گل ہے۔ ویکھنا ہے کہ معائنہ کرایا جاندا ہے یا نہیں۔ جوہری معائنہ کاراں دی تعیناتی ممکنہ طور اتے ایسے ہفتے شروع ہو سکدی ہے۔ یقینی بناواں گے کہ ایران جوہری ہتھیار حاصل نہ کر سکے۔ لبنان وچ کشیدگی وچ کمی لئی طریقہ کار اتے گل بات کر رہے ہاں۔ سوئٹزرلینڈ توں واپسی اتے میڈیا ٹاک which بولے، ایران دے نال تکنیکی مذاکرات اتے اگے ودھ رہے نیں۔ منجمد فرض کجھ معاملات ہن تک منجمد رہن گے۔ ترجمان ایرانی وزارت خارجہ اسماعیل بقائی آکھدے نیں، ایران دا IAEA دے نال تعاون موجودہ طریقہ کار دے مطابق جاری ہے۔ ایرانی وفد آبنائے ہرمز اتے مشاورت کرن لئی عمان اپڑ گیا۔ وفد وچ ایرانی پارلیمنٹ دے سپیکر محمد باقر قالیباف تے وزیر خارجہ عباس عراقچی شامل۔ عمان تے ایرانی رہنماواں وچ آبنائے ہرمز توں متعلق تعمیری گل بات، ہرمز وچ جہازی آمد و رفت اتے رابطے دا نظام قائم کرن اتے اتفاق۔ محمد باقر قالیباف نے آکھیا، سوئٹزرلینڈ مذاکرات وچ 12 ارب ڈالر دے منجمد اثاثیاں دے اجرا لئی دستخط نوں حتمی شکل دے دتی گئی۔ مقصد حاصل ہون تک مذاکرات نوں ترک نہیں کراں گے۔ لبنان دی علاقائی سالمیت دی ضمانت دین اتے اتفاق ہویا۔ دوجے پاسے امریکی وزیر خارجہ مارکو روبیو دا UAE، Kuwait تے بحرین جان دا امکان۔ بحرین وچ GCC اجلاس وچ شرکت کرن گے۔ امریکی محکمہ خزانہ خارجہ دے مطابق روبیو اپنے خلیجی دورے وچ مفاہمتی یادداشت تے آبنائے ہرمز اتے گل کرن گے۔ سوئٹزرلینڈ وچ مذاکرات مثبت تے تعمیری ماحول وچ ہوئے۔ وزیراعظم شہباز شریف دا برگن سٹاک وچ پہلے اعلیٰ سطح کمیٹی دے اجلاس دی کامیاب تکمیل دا خیر مقدم۔ آکھیا، اجلاس وچ اگلے 60 دناں وچ حتمی معاہدے تک اپڑن لئی روڈ میپ اتے اتفاق ہویا۔ سیاسی نگرانی لئی مضبوط اعلیٰ سطح کمیٹی وی قائم کر دتی گئی۔ شہباز شریف دا فیلڈ مارشل سید عاصم منیر نوں خصوصی خراج تحسین۔ شہباز شریف دا دورہ سوئٹزرلینڈ مکمل، وطن واپس اپڑ گئے۔ اعلیٰ سفارتکاری اتے پوری دنیا the media Pakistan دا معترف۔ وزیراعظم تے فیلڈ مارشل دیاں سفارتی کوششاں نوں زبردست، خراج تحسین۔ برطانوی اخبار فنانشل ٹائمز نے پاکستان دی کامیاب سفارتکاری نوں شاہ سرخی بنایا۔ دی ٹیلیگراف نے تعریف کردے آکھیا، پاکستان نے اپنا سفارتی لوہا دنیا بھر وچ منوایا ہے۔ دی گارڈین نے ثالثی وچ فیلڈ مارشل سید عاصم منیر دے نال نال وزیراعظم شہباز شریف دے کردار دی وی خصوصی تعریف کیتی۔ بی بی سی، بلومبرگ، رائٹرز نے پاکستانی کردار نوں اہم ترین خبراں وچ شامل کیتا۔ امریکی اخباراں تے ذرائع ابلاغ وچ وی پاکستان دی کامیاب ثالثی دی تعریف۔ نیویارک ٹائمز نے آکھیا، پاکستان دی ثالثی دی وجہ توں امریکہ تے ایران دے درمیان جنگ بندی ہوئی۔ برطانوی وزیراعظم سر کیئر سٹارمر مستعفی برہم دے وزیراعظم بنن دی راہ ہموار۔ کیئر سٹارمر نے حکمران جماعت لیبر پارٹی نوں وی خیر باد کہہ دتا۔ 10 ڈاؤننگ سٹریٹ اتے میڈیا نال گل بات وچ آکھیا، پارٹی دی خواہش اتے استعفیٰ دتا۔ اقتدار دی منظم تے ہموار منتقلی ہووے گی۔ وزارت عظمیٰ دا حلف لینا میری زندگی دا ساریاں توں اہم لمحہ سی۔ کیئر سٹارمر نے 2024 وچ بھاری اکثریت نال کامیابی حاصل کیتی سی۔ انہاں نوں پالیسی یوٹرن، مہنگائی تے امریکہ وچ برطانوی سفیر دی متنازعہ تعیناتی سمیت متعدد ایشوز اتے پارٹی دے اندر شدید مخالفت دا سامنا سی۔ کیئر سٹارمر 10 ورھیاں وچ مستعفی ہون والے چھیویں وزیراعظم نیں۔ میئر مانچسٹر اینڈی برنہم دا وزیراعظم دے عہدے دا انتخاب لڑن دا اعلان۔ نائب وزیراعظم اسحاق ڈار نال چینی سفیر دی ملاقات۔ ترجمان دفتر خارجہ دے مطابق اسلام آباد مفاہمتی یادداشت اتے عملدرآمد تے مذاکرات اتے تبادلہ خیال۔ اسحاق ڈار نے برگن سٹاک مذاکرات دی پیش رفت اتے آگاہ کیتا۔ جیانگ ژی ڈونگ نے کشیدگی وچ کمی لئی پاکستان دے کامیاب کردار نوں سراہیا۔ لبنان وچ اسرائیلی حملے رکن دے بعد امدادی کارروائیاں جاری۔ جنوبی لبنان وچ ملبے توں 13 لاشاں لبھیاں۔ لبنانی وزارت صحت دے مطابق 2 مہینیاں وچ اسرائیلی حملیاں نال 4000 بندے شہید ہوئے۔ لبنانی صدر دی امریکی نائب صدر تے قطری وزیراعظم نال گل بات، خصوصی سیل دے ممکنہ قیام اتے گل بات۔ اسرائیلی وزیراعظم دی ہٹ دھرمی برقرار، جنوبی زون اتے قبضہ برقرار رکھن دا اعلان۔ اسلام آباد وچ غیر ملکی وفود دی آمد، سیکیورٹی دے سخت انتظامات۔ ریڈ زون وچ آن والے خود مختار ادارے اج بند رہن گے۔ اسلام آباد وچ ہر قسم دی ہیوی ٹریفک دا داخلہ بند۔ ریڈ زون دے سارے داخلی رستے ہر قسم دی ٹریفک لئی مکمل بند رہن گے۔ سرینگر ہائی وے زیرو پوائنٹ توں ڈھوکری چوک تک مکمل بند رہے گی۔ واکنگ ٹریلز 2، 3، 4، 5 تے مارگلہ ہلز دے پچھے سید پور ٹریل وی بند رہن گیاں۔ پیپلز پارٹی دے امجد حسین ایڈووکیٹ بلامقابلہ وزیراعلیٰ گلگت بلتستان بن گئے۔ پیپلز پارٹی دے عمران ندیم بالمقابلہ اسپیکر جی بی اسمبلی منتخب۔ نون لیگ دے کفایت الرحمان ڈپٹی سپیکر دے عہدے تے کامیاب۔ حافظ حفیظ الرحمان اپوزیشن لیڈر منتخب۔ گلگت بلتستان اسمبلی دے 30 نومنتخب ارکان نے حلف چک لتا۔ ضلع نوشہرہ لئی بجٹ کیوں مختص نہیں کیتا؟ رکن کے پی اسمبلی ادریس خٹک اپنی حکومت اتے وس پئے۔ ایوان وچ آکھیا، سمجھ نہیں آ رہی نوشہرہ دے عوام دے نال سوتیلی ماں ورگا سلوک کیوں ہو رہیا ہے۔ موجودہ حکومت وچ اے ڈی پی دا بیڑا غرق ہو گیا۔ جدوں تک پرانیاں سکیماں مکمل نہ ہون، نویاں سکیماں دا کوئی فائدہ نہیں۔ شان مسعود نوں ٹیسٹ کپتانی توں ہٹان دا امکان۔ شاہین آفریدی، نعمان علی تے حسن علی نوں آرام دین دا امکان۔ دورہ ویسٹ انڈیز لئی قومی سکواڈ نوں حتمی شکل دے دتی گئی۔ محمد علی، عبید شاہ، شاہنواز دھانی دی سکواڈ وچ شمولیت متوقع۔ ٹیسٹ کپتان دا حتمی فیصلہ چیئرمین پی سی بی کرن گے۔ پہلا ٹیسٹ 25 جولائی، دوجا میچ 2 اگست نوں شروع ہووے گا۔